ساڈے نالوں تساں شان وچ ہنے زیادہ شان وچ سبحان اللہ ساتھوں زیادہ نے کیویں تساں معلوم دیون والے ہو تے اساں معلوم سبحان اللہ سبحان اللہ تساں معلوم دیوان والے تے اساں دیون والا شان والا کہ لمن والا دیوان والا سبحان اللہ سبحان اللہ کیا بات تے نالے اتنی گرمی وچ بیٹھے ہو تساں گرمی دے وچ بیٹھ کے تے تے جاونا بھاویں سانو گرمی ہے اساں معلوم اللہ اکبر یہ بیٹا اور تو زمین قدر آلے شان آلے اللہ سلامت رکھے ایک اور گال کرنا مولوی جڑا دیں دن نا تانا اسائی جیاں لنگر نڑے ہونے مل سے بڑا خیال دے بیٹھو لنگر راستے مانا مانا ظالم انہوں نے لنگر دا تانا نہ دے اللہ دا نا دے خیرہ سبحان اللہ کہتے بھی کوئی نہ کوئی لنگر دی تاں تے مدے اتنے پیسے دے دے جڑے اگلے جاندن ہزار دو ویل سٹ جاندن وہ لنگر دی پلیٹ دی خاطر سٹ جاندن وہ چاول کا 2000 دے گھر چاول بنا تے کھا سکتے ہیں وہ لنگر دی خاطر نہیں ہوتے وہ میرے رسول اللہ دے دین دی خاطر ہوتے وہ آمن دین دی خاطر یا سب مولوی انہوں نے تانا لنگر دے دے لنگر کھامنا بیٹھے نے سبحان اللہ اچھی نہیں آتے نے لنگر آنے کے بیٹھے نے نا ایک غلط ہے انہاں دی تعظیم کر انہاں دی عزت کر جڑے رسول اللہ دا دین سننا نہ بیٹھے نہ تو اے بھی بھائی رنگلے نو پانی لا سکدے پول تے بیٹھ سکدے ہوٹل تے بیٹھ سکدے کھیڈ نال جا سکدے لیکن انہاں قیمتی وقت جڑا کٹے او لنگر دی خاطر نہیں کٹا میرے مصطفیٰ دے دین دی خاطر کٹا